ایک مرض دا ذکر کرنا چاہنا جس مرض دے مریض اتھے کافی سارے موجود ہیں۔ کیڑی مرض بزرگو او مرضی نے جو معاشرے دے وچ سانو دھی چنگی نہیں لگدی کیسا ہن خدا دی گل سنو بزرگو، اللہ پاک نے فرمایا للہ ملک السماوات والارض، اللہ پاک نے فرمایا آسمان دا مالک بھی میں، آپاں تے زمین دا مالک بھی میں، آپاں یخلق ما یشاء، میں جی میں چاہواں انہیں کرے نہ چاہ، یہب لمن یشاء اناسا، اللہ پاک نے فرمایا جنوں میں چاہواں دھیاں دیواں چاہ۔ حضور علیہ السلام دے صحابی حضرت واصل ابن اسقع رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمائندے اس آیت دے تحت لکھ دین کہ جڑی سوانی دی، جس خاتون دی، جس لیڈیز دی، جس زن دی، جس عورت دی، سب تو پہلے دھی جم پوے او سوانی بہت بڑی عظمت تے شان تے اعلی مقام والی ہے۔ اس آیت دے تحت ارشاد فرمائندے لیکن ساڈے معاشرے دے وچ بزرگو سانو دھیاں چنگیاں نہیں لگدیاں۔ تساں اپنے علاقے چ ویکھو، تواڈے علاقے دے وچ اگر بیچاری خاتون دی پہلی دھی جم پوے تواڈی طبیعت تے کیا اثر ہوندا ہے؟ اے ضلع خانے والے تحصیل کبیر والا ہے، اتھے بزرگو اللہ پاک نے ایک بندے نو پہلی دھی دیتی ہے، اس ظالم نے اپنی سمانی نو مار کے او دی باں بن سٹی ہے، جو تہیں دھی کیوں جائیے؟ یہ ساڑھے معاشرے دا حال ہے۔ اے جناب سائیوال کھلوتا نے چیچا وطنی دے نال اتھے ایک بندے نو اللہ سائیں دھی دیتی ہے، اس سوانی نو بھی کچھ نہیں آکھیا، بچی نو بھی کچھ نہیں سوا کھیا، آپ لگا گیا دریا چھلانگ لا کے اپنی جان دا خاتم کر دیتا سوں جو رب میں نو دھی کیوں دیتی ہے؟ کہ بڑھ سی سرائے عالمگیر دے وچ بزرگو اتھے ایک آدمی نو اللہ سائیں دھی دیتی ہے، او اللہ دا بندہ لگا گیا ہے جیندی جاگ دی بچی نو چاہ کے تے نہر باندھی پئی ہے، نہرے سڑ چھوڑے سو جو خدا میں نو دھی کیوں دیتی؟ یہ ساڑھا معاشرہ ہے۔ سیدنا موسیٰ لا نبینا علیہ السلام تور پاڑ تے اللہ نال ہم کلاموں دے کھلو دیاں پوچھو نے وے میرا اللہ میں تا تواڈے نال گلاں کرے نا، مینوں تواڈی خوشی تے عدم خوشی، رضا تے ناراضگی دا پتہ لگدا ہے۔ اے میرا پاک اللہ اگر تو کسی عام بندے تے راضی ہو ونجے، عام بندے تے خوش ہو ونجے، تیرے بندے نو کیویں پتہ لگ سی جو میرا مالک میتے خوش ہو گیا، میرا مالک پیتے راضی ہو گیا؟ اللہ پاک نے فرمایا وے میرا پیارا موسیٰ جڑے بندے تے میں راضی ہو وینا اس نو میں دھی عطا کر دینا۔ موسیٰ علیہ السلام بات پوچھیا میرا اللہ اگر کسی بندے تے تو زیادہ راضی ہو ونجے، کسی بندے تے زیادہ خوش ہو ونجے، وہ تیرے بندے نو کیویں پتہ لگ سی جو میرا اللہ میں تے زیادہ راضی ہو گیا، میرا اللہ میں تے زیادہ خوش ہو گیا؟ اللہ پاک نے فرمایا میرا پیارا کلیم جڑے بندے تے میں زیادہ خوش ہو وینا، زیادہ راضی ہو وینا، اس نو میں دوسری دھی عطا کر دینا۔ موسیٰ علیہ السلام بات عرض کی تیلا العالمین اگر کسی بندے تے تو حد تو زیادہ راضی ہو ونجے، حد تو زیادہ خوش ہو ونجے، بات تیرے بندے نو کیویں پتہ لگ سی جو میرا مالک میں تے حد تو زیادہ خوش ہو گیا، حد تو زیادہ راضی ہو گیا؟ اللہ پاک نے فرمایا میرا پیارا موسیٰ جس بندے تے میں حد تو زیادہ خوش ہو وینا، حد تو زیادہ راضی ہو وینا، اس نو میں تیسری دھی عطا کر دے۔ سن دے بیٹھے فضیلت دیاں دی جائدہ کلمہ پڑھ دیو امام الانبیاء محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا جس بندے دیاں ترائے دیوں میں کتنیاں
وہ اکھاں ادھر رکھو وہ دی باہر آ لیو کتنی منٹ تواڑیاں کتنی ادھر نبی دی گل سنو میں اتنا سفر کر کے بزرگو تواڑا دماغ خراب کرن واسطے نہیں آیا تقریباً 5-6 گھنٹے 18 داری تو اتھو تائیں لگ دین میرے بھائیو انہی کے مطلب کی کہہ رہا ہوں زبان میری ہے بات ان کی انہی کی محفل سوارتا ہوں چراغ میرا ہے رات ان کی وجہ دے کلمہ پڑھ دیو نبی دی گل تا محبت تے ادب تے توجہ نال سن لیو آپ نے فرمایا جی دیاں ترائے دیاں اسن کتنیاں کن لہو سترم من النار آپ نے فرمایا اللہ جل والا شانو انہاں دیاں دے پیو نو بچیاں دی وجہ تو جہنم وچ داخل نہ کرے سی کتنی شان دیاں دی ساڈے معاشرے بڑا ظلم ہوندا پیا آپ نے فرمایا من آل جاریتین اگر کسے دیاں 2 دیوں میں کتنیاں انہاں نو مارے نہیں انہاں نو تنگ نہ کرے انہاں نو ستائے نہیں انہاں نو پریشان نہ کرے انہاں دی پرورش کر کے صحیح تعلیم و تربیت دا بندوبست کر کے حتیٰ تبلغا حدیث بیٹھا پڑھ قرآن چاہی بیٹھا خدا دے بندے ہو کسے کہانی نہیں آپ نے فرمایا انہاں دا صحیح گھر چا بنائے ہوبا و آنا کہاتین فی الجنت و زم اصحابیا حضور علیہ السلام نے انج 2 انگلی رلا کے فرمایا جیڑا بندہ 2 بچیاں دی پرورش کر کے انہاں دا صحیح گھر چا بڑھائی سی قیامت دل دیاڑے میں اس نو جنت چا اپنے نال انج رلا کے لائے ویساں جیویں 2 انگلی رلی ہوئیں جو پالے اپنی بچیوں کو تو قسمت کا سہار دیکھو جو پالے اپنی بچیوں کو تو قسمت کا سہار دیکھو وہ جنت میں یوں میرے ساتھ ہوگا تم ادھر دیکھو آپ نے فرمایا من کانت لہو انسا اگر کہندی ایک دی ہوئے کتنیاں ولم یعدا آپ نے فرمایا اس نو مارے نہیں تواڑی یاد نہ کہ محمد پور جی میں بزرگ محمد پور تے جمال پور تے دکائم پور تے نور شاہ دے بندے دیاں نو مرین دے پین میں دسے نہ کیویں مرین دیو تو سا فکر نہ کرو آپ نے فرمایا اگر کسے دی ایک دی ہوئے انو مارے نہیں گچی نہ گھٹے میں عرض کرے نہ کیویں پہ گچیاں گھٹیں دیو ولم یوسر والدہو علیہ آپ نے فرمایا پتران نو دی تے ترجیح نہ دیوے ادخلہ اللہ الجنہ اللہ جل والا شانہ اس بچی دے ابو جان نو جنت الفردوس داخلہ عطا کر دے سن ترجیح کیویں ہے جی ترجیح کیویں مثال دے طور تے ایتھو دا ایک بندہ ان پوترا کہ بابا جیوے میرا بچڑا بابا میں ایک بار وہاڑی مینا ہے یا بہاول پور توڑا ضلع صحیح میں بہاول پور مینا بابا میں نے 500 روپیہ تا دے چا کتنے منگے توجہ ہے بھائی کتنے منگے 500 پیو آدھا ایلا میرا بچلا 1000 لئی ونج 1000 ہو سکتا ہے میرا بچہ تین اتھے لوڑ پائے ونج کہیں دے کل منگ سے پوتر منگیا دیندہ کتنے ساڑھے معاشرے بزرگو دی آکھنا ابا میں 10 روپے تا دے چدا منہ تھرو لائن دن تائیں کے کرانا سر کھا دکھلوتی کھوتے یار کما کما کے لے آنا دھکین دی پہنتے وقت بھی تیریاں ضرورتاں نہیں پوری ہو دیا مسلمانوں بچی دے دل تک کیا گزر دیو سی ربا تے میں لتر مرماون واسطے دنیا تے بھیجیا سکا پیو میرے نہ لڑدا سکا پیو ہاتھ میری تباہی کونی میں تھا جن کو اپنا سمجھتا رہا آج تک غیر تو غیر ہیں غیر سے کیا گلا میرا غیروں کی جانب اشارہ نہیں سکا پیو جدو لڑدا ہے دوئے تے کیا گلا میں مسلمان